نے دین بچاون کان بڑا خرچ کیتا۔ پیسہ دولت خرچ کرنا دین دی خاطر بڑا آسان ہوندے، بندہ پیسہ خرچ کرے دین تے بڑا آسان ہے، لیکن دین تے اولاداں دا خرچ کرنا بڑا مشکل ہے۔ دین کو بچاون کیتے امام حسین علیہ السلام نے اکبر دی جوانی وڈائی، قاسم قربان کیتا، اونو محمد قربان کیتے، ازادارو حسن دا لال عبداللہ بھی قربان کیتا۔ ازادارو 11 محرم قیدی ہو کے امام حسین دا لٹا ہویا قافلہ سفر کریندے کریندے شام تو بہر مقام جران دے ٹیلاں تے پہنچا۔ صاحب سعادت و درین روایت کریں نا، اے ملعون یزید اپنے دربار دی بلائی منزل تے بیٹھا نظارہ کریندا، اپنیاں نجس اکھاں دے نال تے نظرہ نال پاک و مخدرات بیبیاں کو بیٹھا لیدا، حسین دا کٹا ہویا سر بیٹھا لیدا۔ تاریخ والا لکھ دے این سما ہیچ این وقت دے وچ ہک کان آئے جیکوں تاریخ والے بریکٹ ہچ لکھے جیکوں نحوست دی علامہ آکھیس۔ ازادارو ایک کہیں کیتی ہے، میں اس جملے دا ذمہ دار ہاں، ایک کہیں کیتی ہے تے اس ملعون آکھے اے کوا تو کہیں کر یا نہ کر، جڑے اساں رسول تو بدلے لیونے ہیں لو لے لے سے۔ اللہ اکبر۔ قافلہ باب وسعت تو بہر آیا، جناب ام کلثوم نے آکھیا اے شمر میرا تیرے نال ہک کام ہے۔ شمر آکھا علی دی دھی دسا کیڑا کام ہے؟ آدھیے سادہ قافلہ تے نیونا تہے دربار، مگر اس گلی کے نہ لیون جنہوں رش کم ہوئے۔ یہ تو بی بی گل کیتی ہے، یہ گل تاریخ دی نہیں تے میں پیا کرے نا۔ عزیزہ نے محترم شمر آکھیا تا ہو سی یہ جڑا بازار سجائے گئے، کرسیاں لئیاں گئی ہیں، صفاں بچھائیاں گئی ہیں، توڑی استقبال کیتے جزیز دا حکم ہے انہاں کو اون گلی کے گھینا میں جت رش گھیر ہوئے۔ سال بن سعد سعیدی صحابی رسول ازادارو، ادھے میں حج پڑھ کے واپس بھی آندہ ہیں، میرا گزر شام دے بازار جو ہویا، کیا ڈٹھیں بازار سجے ہوئے، ازاداروں دربار سجدہ پیاں، گلیاں بچھ دیاں پیاں، کرسیاں لگ دیاں پیاں۔ اللہ اکبر، مرحبا مرحبا مرحبا۔ گلیاں بچھ دیاں پیاں، کرسیاں لگ دیاں پیاں، لوگ بھڑکیلے لباس پائی ودے ہیں۔ سالد میں جدن بازار جگیاں، ایک بزرگ شامی تو پچھے آئے، عید دوندہ کافی دن گزر گئے، مگر یہ جشن دا سما کی آئے، شامیاں دا تہوار کیڑا ہے، اے جو جشن پہ مرین، جشن پہ مرین، مینو ڈسا دسی شامیاں دے تو کیا اجنبی ہیں۔ اللہ اکبر، اللہ اکبر، مرحبا مرحبا۔ تو کوئی اجنبی ہیں، شہر جو پہلے واریاں یاد ہاں، اس ویلے شامی یاد ہے، زمین پھٹ کیوں نہیں گئی، آسمان ڈھائے کیوں نہیں پیا، عراق دی سرزمین تے حسین مار گیا ہے، ہوندہ سر نوکے نیزہ بلند۔ اللہ اکبر، اللہ اکبر، اس دا سر نوکے نیزہ بلند، اس دے پردادار باجری دا قیدی ہو کے شام بیان، انہاں دے استقبال بازار سجائے گئے، دربار سجائے گئے، گلیاں بچھائیاں۔ اللہ اکبر،
اللہ اکبر مرحبا مرحبا انہاں دے استقبال وچ کلیاں لائیاں گئیاں کرسیاں بچھائیاں گئیاں بدماش منگائے گئے تبال بگال شرنادیاں گونجاں سال دے مینو ڈسائے قافلہ کیڑے در تو داخل ہونا ہے شامی بزرگا دے بابو سعد اس ویلے سادہ دے میں چند قدم چلا مینو دروازے تے کچھ علم نظر آئین علم دے بعد کچھ سانگا سانگا تے حسین دے سار اللہ اکبر اللہ اکبر مرحبا مرحبا کچھ سانگا سانگا تے سارا دے حکم سانگ جتھیے جنے سانگ دے ہوتے حسین دی شبی والا سر ظلفاں بکریاں ہویاں ایس داڑی خون نال کساب قرآن ودا پڑھ دایا آدھے میں اگے بڑھا میں کچھ اٹھ ڈٹھن پلان کوئی نہیں تے بیبیاں سوار اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر مرحبا میں کچھ بیبیاں دیتھی ہیں جڑیاں اٹھا تے سواری نہ اٹھا دیاں کنڈا تے سواری نہ محمل کوئی نہیں آزاد روادے میں ہی کو اٹھنا لگیاں جند تے بچی سواری میں اکے میں صحابی رسول میں محمد تو بڑیاں حدیثہ سنین تو ڈسا تو کولے بچیا دیا انا سکینت الحسین او میں حسین دی چھوٹی دی سکینہ اللہ اکبر آخری جملہ ازادارو ای سماعت وچ ای وقت وچ ایک یہودی دوڑدا ہویا آیا میں یہ جملہ کتاب وچ نہیں پڑھیا بڑا محقق عالم دین عارف حسین کاظمی دی زبانی سنیا ازادارو ایک یہودی دوڑدا ہویا دے عمر ساو جتنی دولت آکھیں میں تے گڑینا جتنے پیسے آکھیں میں تے گڑینا ایک قافلہ حسین دا لٹا ہویا سارے خیمے جگھینا عمر سعد قافلے در رخ موڑے یہودیاں لے محلے آلے پاسے آندہ پیا یہودی آدھا وداؤ یہودی مردوں یہودی عورتوں مکاناں دیا چھتاں تے چڑھ ونجو پتھران دے ڈھیر لہو آگ جلاؤ تے انگارے بڑھو مرحبا مرحبا اللہ اکبر مکاناں دیا چھتاں تے چڑھ ونجو آگ جلاؤ تے انگارے بڑھو پانی گرم کرو ای سمائی جیندہ اعلان مکائے حسین دا لٹا ہویا قافلہ یہودیاں دے محلے جائے پتھرہ تے آگ دی بارش ہوئی حالت گیری آئی آلیہ سجاد نو پہچان نہیں سگی سجاد آلیہ نو پہچان نہیں سگیا اور سکینہ کلثوم سکینہ اللہ لعنت اللہ علی القوم الکافرین نعرہ تکبیر، نعرہ